السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمده ونصلی علی رسوله الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب زدنی علما۔ الحمدللہ اج سرائے کی خلاصہ مضامین قرآن کلاس ساڈا 5واں سپارہ ہے۔ چوتھے سپارے دا آخر حرام رشتیاں دے بارے وچ ہے کہ کہڑے رشتے اللہ تعالیٰ نے نکاح واسطے حرام کیتے۔ حرمت علیکم کل اللہ تعالیٰ نے اپنا کلام شروع کیتے، ان دے بعد اللہ تعالیٰ نے ساری تفصیل بیان کیتی ہے کہ تواڈے ماواں، تواڈے بیٹیاں، تواڈے بھیڑی، تواڈے پھپھیاں، تواڈے ماسیاں، خالہ، بھتیجیاں، بھانجیاں تے او ماواں جنہاں تک دودھ پلائے رضعی ماواں تے تواڈے دودھ شریک بھیڑی رضعی بھیڑی تے ایویں تواڈے بیویاں دے ماواں یعنی تواڈی سس دی تواڈے ستیلیاں دھیاں جنہاں دی ماواں تواڈے بیویاں ہن۔ مثلاً جیڑی عورت نال شادی کرو تے ان دی پہلے کہیں گھر وچوں کوئی بیٹی ہے تاں اگر تساں شادی کرے سو ان دے نال تعلق قائم کر گن سو تاں انہاں دے پچھلے دھیاں تواڈے واسطے دھیاں بن ویسن۔ ہاں اگر ہالی صرف نکاح تھے تے زوجیت دا تعلق قائم کینی تھیا تاں وال انہاں دے دھیاں ہی اون ویلے تک حرام کینی۔ جے تواڈے سکے پتراں دے بیویاں یعنی بہو نوہاں تے دو بھیڑی کو ایک بندہ نکاح جمع نہیں کر سکدا، جیڑا کچھ پہلے تھی گئے سو تھی گئے اگو ایک کم جائز کہنی۔ وال 5ویں سپارے چ اللہ نے کیا فرمائے والمحصنات من النساء ایویں ہی او عورتاں جڑے خاوند والیاں ہن الا ما ملکت ایمانکم مگر تواڈے لونڈیاں۔ ہن لونڈیاں دا رواج کہنی جڑے ہائی ہے جڑے ہوسی تا اے چیز ہے کہ لونڈی بھی بغیر نکاح دے حلال ہے یا لونڈی کو کوئی آزاد کر کے نکاح کرے تا اے جائز ہے بلکہ فضیلت ثواب ہے۔ کتاب اللہ علیکم اے اللہ دی کتاب دا حکم ہے۔ ہن دیکھو کہ اللہ تعالیٰ نے رشتہ دے معاملے وچ کیہو جہی حرمت غیرت تے عزت تے گالی دسن جڑے بنا مذاہب وچ اتنے نہ ہو سن، بلکہ سارے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دے حکم نال اے بھی اضافہ کیتے کہ اگر کہیں عورت نال تساں نکاح کریں دے وے او کہیں دی بوا ہے تا ان دی بھتریجی کول تساں اپنے نکاح چ نہیں ویکھن سکدے، بوا دے بھتریجی ایک جا جمع نہیں تھی سکدے، ایویں ماسی تے بھڑینجی خالہ بھانجی بھی جمع نہیں تھی سکدے۔ ول نکاح دا بھی مقصد دسے کہ اے شہوت واسطے تے شوق واسطے نہیں بلکہ نسل انسانی کو ودھاون واسطے تے انسانیت دے تحفظ واسطے ہے۔ ہی واسطے ان دا حق یعنی حق مہر ہے تے حقوق ہن اے ادا کرو فآتوہن اجورہن فریضہ، حق مہر دے نال تے حقوق دے نبھا دے نال ہی اے رشتے قائم ہن۔ اللہ تعالیٰ دا تو کو ہدایت دینا چاہندے تواڈے اوتے رستے کھولنا چاہندے آسانی کرنا چاہندے، اللہ اے حکم دے کے تو کو کہیں مشکل وچ تنگی وچ نہیں پاونا چاہندا۔ تو اے نہ سمجھو کہ اے نماز قرآن حلال حرام اے کوئی سارے واسطے بھار ہے یا اوکھا کم ہے، نہیں۔ یرید اللہ لیبین لکم ویہدیکم سنن الذین من قبلکم ویتوب علیکم واللہ علیم حکیم۔ اللہ تا چاہندے کہ تواڈے واسطے ہدایت دے رستے کھول کے بیان کر دے جن دے اتے چل کے پہلے ہی لوگ کامیاب تھن۔ اللہ دا تواڈے واسطے آسانی کرنا چاہندے، یرید اللہ ان یخفف عنکم، اللہ نے اے اسلام دے ضابطے طریقے انسان دی سہولت واسطے بنائیں، اے مشکل تنگی واسطے نہیں۔ سچی گال یہ ہے کہ انسان اگر انہاں کو اپناوے تے آپ سکھی تے خوشحال رہے، نہیں تے زندگی جانور کو تنگ ہے، غلامی ہے، پریشانی ہے۔ ہی واسطے جڑے لوگ نماز قرآن نہیں پڑھتے وہ ٹینشن تے ڈپریشن تے مالی تے ذہنی جسمانی تنگی وچ مبتلا ہیں، انہاں کو کہیں حال وچ سکھ تے سکون نصیب کہنی نہ ہوئے تاں ہی پریشانی ہوئے تے لوڑی پریشانی۔ اللہ فرمیندے اسلام دے حلال حرام دے رستے بالکل آسان ہیں، تساں کبیرہ کبیرہ وڈے وڈے حرام گناہ کولو بچو، چھوٹے چھوٹے جڑے غلطیاں ہیں میں تو کو آپ معاف کر دے ساں تے تو کو اندا بڑا سوہنا اجر دے ساں کہ عزت والی جگہ جنت وچ داخل کرے ساں۔ ان تجتنبوا کبائر ما تنہون عن نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ کبیرہ گناہ کیڑے ہیں؟ مثلاً اللہ نال شرک کرنا، نہ حق قتل کرنا، جوا، شراب نوشی، پاک دامن عورتیں ہوتے تہمت لاونا، چوری، زنا، جھوٹ، چغلی، دھوکے بازی، ہیرا پھیری، ان دے علاوہ بھی بہت سارے کبیرہ گناہ ہیں۔ اصل اس میں ہے کہ تقریباً سارے ہی کبیرہ ہیں
بس صغیرہ تو کو آدن جہاں چھوٹی موٹی کوئی لاپرواہی سستی یا ڈھل وغیرہ تھی ویندی ہے تھوڑی جی تاخیر تا اصل اس کبیرہ گناہ جڑے ہیں انسان کو پتہ ہوئے کہ میرے کو غلطی تھی ہے انسان توبہ کرے اللہ معاف کر دیں دے تے صغیرہ گناہ اللہ اپنے آپ جلے نماز قرآن عبادت وغیرہ کریں دے وے اللہ ان دے بدلے وچ صغیرہ گناہ معاف کر دیں دے تو آکو اللہ نے جی کو جڑے حال چ رکھے اوتھیں رب دا فرما بردار بن کے راوے مقابلے بازی تے دنیا داری دے چکرائیں چ ایک بے نال ریس ہوس حسرت نہ کرو اور دیکھو کہ عورتاں ہن تو آدن اساں مرد ہوں مرد ہن تو آدن عورتاں دے وڈے مزے ہن عورتاں سارے برابر تھی وین مل کے کم کرن اج کل ایویں آکھا ویندے نا تے شیطان دھوکھا کیویں دتے کہ بھی عورتاں مرد برابر ہن این برابری دے نعرے وچ عورتاں کوئی چابی دتی نے تے مرداں کوئی خوش کر دیتے نے انہاں دی ٹھڑک پوری تھیندی پئی ہے اللہ نے فرمائے میں جی کو جیڑا کچھ بنائے می بالکل ٹھیک بنائے می کہیں دے حق وچ کوئی کمی نہیں تھئی ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن جنہیں کو لو کوئی شے کہنی تو اللہ کو مانگی نہیں اللہ میں کوئی تھا عزت دی احترام دی مال دی فضل دی کہیں شے دی کمی ہے تو اللہ تو دے واسأل اللہ من فضلہ ان اللہ کان بکل شیء علیما باقی اللہ تعالیٰ نے مردوں کو اچا بنائے کت واسطے عورتاں دی نگہبانی چوکیداری حفاظت کریں الرجال قوامون علی النساء ہن اج عورت کو شیطان نے کیا کہ دیکھ اے مرد تے مسلط ہے آرڈر جمیں دے تو ان دی نگرانی قبول نہ کر تھیندا کیا ہے چادر دے چار دیواری کو چھوڑ کے عورت ننگی تھی ویندی ہے ان دے باہروں نکل دیے تا ہر شیطان کتا گدھا ان کو نوچ کھاندے درندے بکھے نگاہاں نال تے اپنے ہتھاں پیراں نال اپنی بکھ مٹاون واسطے اندے تے ترٹ پونن عورت کو چاہیے ہے کہ جڑے اللہ نے اندے حفاظت دے رشتے خاوند باپ بیٹا جوان تھی ونجے بھرا ول حلال بے محرم رشتے ماموں چاچو اے اللہ تعالیٰ نے اندی حفاظت واسطے اندے پہرے دار محرم مقرر کیتن انہاں دی حفاظت کو قبول کرے تے عزت تے عصمت دی زندگی گزارے جیڑی عورت کو ولگال سمجھ نہ آوے اندے واسطے والا اللہ تعالیٰ نے مار دی زبان رکھی ہے واللاتی تخافون نشوزہن فعظوہن ٹھیک ہے جڑیاں بغاوت کرن پہلے انہاں کو سمجھاؤ وہجروہن فی المضاجع انہاں کو تنہائی دی مار لیو خاوند انہاں دے کمرے بسترے الگ کر رہے ہیں نہ سمجھن تول ہلکی ضرب ہے ضرب آدن ایویں انگلی دے اشارے کو ہاتھ کو لاونا یا مسواک جتنی شے کو جسم دے مارنا اصل وچ این شے کو عورت اپنی عزت دا مسئلہ سمجھ دیے تول اتھاں کو گال ساری سمجھ آویندی ہے ایک بندہ اپنا نقصان کریندا پے یا کھوے دھڑک مریندا پے ان کو گچی کول پکڑ کے چھکڑا جائز ہے اے عورت واسطے جڑا قرآن وچ ضرب دا لفظ ہے بالکل ایویں ہے ان کو نہیں پتہ وہ اپنا نقصان کرنی پئی ہے ان کو ایہو جیاں جھنجھوڑنا کہ ان کو عقل آ ونجے ان کو پتہ لگ ونجے کہ ہاں واقعی میں تو غلط کرنی پئی ہمیں ہی واسطے اسلام وچ اے ضرب دا لفظ ہے بعض لوگ این لفظ دے پچھو اسلام دی مخالفت کرن تے اے انہاں دی اپنی عقلاں دا فتور ہے انہاں دے شیطانی مقصد پورے نہیں تھیندے او این گال کو پکڑ گنن تے ایویں بعض لوگ ہی ضرب دے لفظ کو پکڑ کے تے عورتاں تے ظلم تشدد مار پیٹ زیادتی وغیرہ کرینن یا گھروں کڈ دینن یا لتاں نال ہتھاں نال مکیاں نال بیلٹ نال چیزاں نال او بھی اللہ دے نافرمان ہن اے آزاد جیندی جاگتی اللہ دی بندی اے مخلوق ہے کوئی جانور غلام نہیں بلکہ اسلام وچ تاں جانوراں دے وی تے غلاماں دے وی حقوق ہن اسلام یو مذہب ہے جے غلام کو سردار دے برابر ایک صف وچ کھڑا کر دیتے جانوراں دے مالکاں کو اپنے جانوراں دا خیال رکھن اتے اجر تے خیال نہ رکھن اتے سزا حتیٰ کہ جہنم تک دی وعید سنائیے ہر حقدار دا حق اللہ نے ادا کرن دا حکم دیتے تے سب تو پہلے اپنا حق کے بندگی عبادت دا حکم دیتے توحید دی معرفت کروائیے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ اللہ نے کہیں کچھ نہیں چھوڑا
فرمائے کہ اللہ دی عبادت کرو، اندے نال کہیں کوئی شریک نہ بناؤ، ماں باپ دا خیال رکھو، قرابت دار، رشتہ دار، یتیم، مسکین، ہمسائے، حتیٰ کہ صرف گھر دے نال والے ہمسائے نا، بلکہ جتھا کم وغیرہ کریں دے وے اتھا نال کم کرن والے، باویں او دفتر ہے یا او دکان ہے یا کوئی دوست ساتھی ہے، والمسافر بھی، جیڑے جیڑے تورے ماں تحت آنن یا تورے برابر یا تورے کول اگاں یا تورے کول پچھاں، سب دے حقوق دا خیال رکھنے۔ یاد رکھو قیامت علی جوہار نہ اللہ دا حق معاف ہے نہ مخلوق دا حق معاف ہے۔ بعض لوگ آدھن جی مخلوق کو خدمت نال خوش کر گنو، اللہ دا معاملہ آسان ہے، اللہ اپنے حق معاف کر دے سی۔ یاد رکھو شرک ایسا معاملہ ہے کہ توبہ نہیں کر سکے تا اللہ اپنا حق ہرگز معاف نہ کرے سی۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، بے شک اللہ مشرک کو کدی نہ بچکے سی تے این دے علاوہ جی کو چاہ سی معاف کر دے سی۔ تے اللہ نے جنت حرام کر دیتی ہے تے جہنم واجب کر دیتی ہے، تے لہٰذا اللہ دے حقوق وچ کوئی کمی تھئی ہے، کوئی شرک دے نافرمانی دا ارتکاب، تے اللہ کول معافیاں منگو، خاص طور تے شرک بغیر توبہ تے معاف کہنی۔ بندے دا معاملہ بھی ایویں ہے کہ جب تک او معاف نہ کرے سن اللہ معاف نہ کرے سی۔ حقوق اللہ بھی پورے کرو تے حقوق العباد بھی، اپنے آپ کو ایویں حاجی تے نمازی اکھوا کے تے جنتی نہ سمجھ گنو۔ الم تر الی الذین یزکون انفسہم، اللہ دے انہاں لوگوں کو نہیں ٹھوے جڑے اپنے آپ کو بڑا پاک باز سمجھ دن، بل اللہ یزکی من یشاء، نیک کم کرو، اے پاک کرن دا جڑے اختیار ہے نا اے اللہ کو لے۔ اللہ کہیں تے دھاگے برابر ہوئی نکا جیاں ہی ظلم نہیں کریندا، اے انسان ہے جڑے اپنے حقوق واجبات فرائض چھوڑ کے من مانی زندگی گزریں دے، خواہش دا غلام بن دے، دنیا داری چو مبتلا تھیندے، ول اوندا وبال ہی اندے آن دے۔ ہی واسطے اللہ دے اندے رسول نے جڑے قوانین مقرر کر دیتن ان کو تساں حرف آخر سمجھو، اپنے تنازعات اختلافات دے وچ انہاں کو حکم بناؤ، فیصل بناؤ، اندے علاوہ مسلمان نہیں تھی سکدے۔ آکھوں اسا کلمہ پڑھ گیتے سے ہون اسا جو مرضی کروں دے، نہیں، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، تیرے رب دی قسم او مومن نہیں جڑے اپنے جھگڑیاں دے وچ شریعت دا فیصلہ قبول نہ کرن، جائیں اللہ تے اندے رسول دی اطاعت کیتی، اللہ انہاں کو اتنا انعام دے سی کہ انہاں کو قیامت علی جوہار نبیاں، صدیق، شہداء، صالحین دے نال کٹھا کرے سی۔ اولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اے انعام نعرے بازی دے نال تے عید میلاداں دے نال تے ربیع الاول تے لبیک تے آمد رسول تے مرحبا تے یا رسول اللہ این دے نال حاصل نہ تھی سی، اے نبی دی سنت دے اتے چلن نال، نبی دے طریقے کو اپناون نال، نبی دی اتباع نال حاصل تھی سی۔ اے انگوٹھے چم چم کے اکھیں کو لاونا، ساوے پگڑیاں سر تے سجاونا تے ایہو جے دکھاوے دے کام کرنا، اے محبت دا معیار نہیں، محبت دا معیار سنت دی اتباع ہے۔ اللہ تعالیٰ نے قتال دا حکم دیتے، جذبہ جہاد کو بیدار کیتے، اندازہ لاؤ کہ اللہ تعالیٰ نے قتال، نماز، زکوٰۃ اکٹھے فرمائیے۔ اسا نماز زکوٰۃ دے تک کچھ آوے نے ہیں تے قتال کو اپنی زندگی چو کٹ دیتے سے، کافر سارے اتے حاوی تھی گن تے مسلمان غلام تے مظلوم بن کے رہ گن۔ اللہ فرمیندے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَلَمَّا كُتِبَ عَلَيْهِمُ الْقِتَالُ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ يَخْشَوْنَ النَّاسَ كَخَشْيَةِ اللَّهِ أَوْ أَشَدَّ خَشْيَةً۔ حکمت، مصلحت، فائدے، دنیا داری اے تو کو رب دے حکم دی تعمیل کول رکیندی ہے، اے دنیا دا کچھ ہی کہنی، اللہ دا حکم منو، آخرت تواڈے واسطے تیار ہے۔ وَالْآخِرَةُ خَيْرٌ لِمَنِ اتَّقَىٰ، باقی موت کو ڈر دے وے او تو جتھاں جڑلے لکھی آوے سی، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، وڈے وڈے محلاں وچ چار دیواریاں وچ کیا بیماری تے موت نہیں آندی؟ اللہ دی فرما برداری وچ اگر موت بھی آندی ہے، کوئی زخم بھی آندن تا اگو ایسی زندگی ہے جی کو فنا کہنی، جڑی ابدی سکون والی ہے۔ تساں رب دے قرآن دے غور کرو تو تواڈے واسطے عمل آسان تھی وے۔ افلا یتدبرون القرآن، تساں قرآن تے غور نہیں کریں دے؟ سرائکی زبان دے وچ قرآن دے مضامین کو مختصر بیان کرنا، خلاصہ کرنا، مقصد یہ ہوئے
تاکہ اللہ دا پیغام ہر زبان آلیاں کو سرائکی آلیاں کو بھی سمجھ آ ونجے۔ اللہ کل دعا ہے کہ عقیدے دی اصلاح کر رہے تے عمل کو صالح بنا رہے۔ نیکی دے کماں دی ایک بے کو تلقین کیتی کرو، تواڈے آکھن نال کوئی نیک کم کرے سی تو کو نال ثواب مل سی۔ من یشفع شفاعتا حسنتا یکن لہ نصیب منہا، ایویں کہیں کو پٹھے رستے لاونا، کہیں دی اولاد کو غلط گائیڈ کرنا، پٹھی مت دیونا، ایندا بھی گناہ ہی وے۔ او نشہ کرے سی، او بری راہ اختیار کرے سی تا او گناہ تو کو بھی تھی سی۔ ومن یشفع شفاعتا سیئہ یکن لہ کفل منہا وکان اللہ علی کل شیء مقیتا۔ اللہ ہر چیز اتے نگہبان ہے۔ جیڑا کہیں کو چنگی نصیحت کریں دے ان کا ثواب مل دے، جیڑا کہیں کو پٹھی مت دیں دے ان دا وبال آن دے۔ کر بھلا ہو بھلا۔ والسلام دا تحفہ اللہ نے دیتے۔ وَإِذَا حُجِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا۔ آپس وچ سلام کو عام کرو، اے جنت وچ داخلے دا سبب ہے۔ کوئی السلام علیکم آدے تو تساں ودھا کے آکھو وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایویں آکھن نال 30 نیکیاں ملوے نن، کچھ نہیں ویندا۔ بلکہ اپنے گھر وچ داخل تھی وڑ پو وہ سلام کر کے داخل تھی، وہ شیطان کو رستہ نہیں ملدا، گھر وچ داخل نہیں تھی سکدا۔ والسلام کرن واسطے بہت زیادہ فضیلت ہے کہ کیویں اللہ تعالیٰ ان دی زندگی وچ خوشحالی دے سلامتی دا ضامن بنوے دے۔ چھوٹا جیاں عمل ہے تے بہت وڈا اجر ہے، تے لہٰذا جڑلے کوئی کتھیں آوے، کتھیں ونجو، کہیں کو ملو، ابتدا السلام علیکم نال کرو۔ اللہ لا الہ الا ہو، اللہ دو سوا کوئی معبود کہنی۔ ہوں تو کو قیامت علی جوہار جمع کرنے جندے وچ کوئی شک کہنی۔ ہندی تیاری وچ زندگی گزارو، کہیں دا حق نہ مارو، دے قتل خدا اللہ نے کبیرہ گناہ لکھے۔ نہ حق قتل دے بھی اللہ تعالیٰ نے احکام ہی سپارے وچ بیان کیتن، تے کہیں مومن مسلمان کو جان بوجھ کے قتل کرنا این دے بارے وچ اللہ تعالیٰ نے جہنم دی وعید سنائی ہے۔ کوئی معمولی گال کہنی، شرک تو بعد بہت وڈا گناہ ہے، لیکن یاد رکھو کہ اگر کوئی توبۃ نصوح سچی پکی توبہ کر گندے، جڑا حقداراں دا حق ہے انہاں کو لوٹا دیندے، اللہ معاف کرن والا ہے۔ ول سفر دے احکام سنین کہ سفر دے وچ لا علمی دے غلط فہمی دے وچ کہیں دے اتے چڑھائی نہ کر دیو، پہلے گال دی تحقیق کر گنو۔ کتیں آندے ویندے پیوے کوئی تواڈے کول آئے، کوئی خبر آئیے، کہیں نے کوئی گال دسیے تا کہیں دے بارے وچ پہلے غلط رائے نہ قائم کر گنو، پہلے ان دی تحقیق کرو، وہی گال ہی ٹھیک ہے۔ بعد وچ پتہ چلے کہ گال دا کوئی ہے یا جھوٹ ہے تا انسان اپنا ہی نقصان کر کھڑ دے۔ یعنی لئی لگ نہ بڑو، جیویں کہیں سڑئی دے اویں کر بھائی نہیں، پہلے تحقیق کرو۔ اللہ تعالیٰ نے محنت کرن والے دے درجات دی بلندی دا وعدہ کیتے تے نکمی زندگی گزارن والے کو آپ ذمہ دار قرار دیتے۔ اللہ تعالیٰ نے صلاۃ خوف دے احکام دیتن کہ وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَن تَقْصُرُوا مِنَ الصَّلَاةِ إِنْ خِفْتُمْ۔ اگر تو کو ڈر ہوئے تے نماز کو مختصر کر کے پڑھو، یعنی 4 فرض دے بجائے 2 فرض۔ پہلے اے صرف جنگ وچ جائز ہے، بعد نبی صلی اللہ علیہ وسلم نے ہر سفر ضروری نہیں کو جنگ دا، ہر سفر کو جائز رکھے۔ اے اللہ دی طرف ایک تحفہ تے رخصت ہے جی کو بندہ قبول کرے تے سہولت چراوے۔ ان دے علاوہ ان سپارے اللہ تعالیٰ نے کمزور تے غم خار دی ہمت دے تسلی واسطے فرمائے وَلَا تَهِنُوا، غم نہ کھاؤ۔ کوئی پریشانی ہے، دکھ تکلیف بیماری ہاں کو لا کے زندگی نہ گزارو، ہمت کرو، محنت کرو، کامیابی دے یقین رکھو۔ اللہ تعالیٰ کو اے غم میں تے پریشانی ہے تے اداس رہن والے بندے پسند کہ نہیں۔ اللہ چاہندے میرے بندے میرے بشارتوں تے یقین رکھن، خوش رہن، محنت کرن۔ اے ہاں کو لا کے بسترے دے اتے پیا رہنا شیطان دا وار ہے، وہ آدھے کہ بندہ مومن کو کوئی روگ لا کے تے ان کو نیکی دے کمہ کول محروم کر گنا۔ غم پریشانی ہے، کر وظیفہ تے کڈ رستہ۔ واستغفر اللہ ان اللہ کان غفورا رحیما۔ اللہ نے اپنے پیارے نبی کو بھی حکم دیتے کہ نبی تو ہی استغفار کر۔ نبی صلی اللہ علیہ وسلم دے کوئی گناہ کہنا ہن، اے امت کو سکھاون واسطے تے نبی صلی اللہ علیہ وسلم کو کامیاب کرن واسطے۔ تے جیڑی ہون کہیں پریشانی چو نکلنا چاہندی ہے، اس زبان اتے اپنے استغفار جاری کر گنے۔
چھوٹے چھوٹے دو استغفار جڑے نبی صلی اللہ علیہ وسلم کو ثابت ہیں اے پڑھ سکدے وے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، یا استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، اے ہی نہیں آندے تے چھڑا استغفر اللہ پڑھ گدا کر، اے دا کوئی مشکل کہ نہیں۔ ورسجد الاستغفار ہے جن دی بڑی شان ہے، اے فجر شام ایک ایک دفعہ پڑھ، ایک ٹیک ہے ہر پریشانی واسطے، پہاڑ بھی ہے تموم تھی ویسی۔ اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت، اعوذ بک من شر ما صنعت، ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ یہ جو بات اب تک بنی ہوئی ہے مولا تیرے کرم سے ہی ہوئی ہے۔ ولولا فضل اللہ علیک ورحمتہ، اے نبی اے تیری کشتی وی جڑی پار لگی ودی ہے، ڈوبن کول بچی ودی ہے، رب دے رحمت تے فضل دی دلیل ہے، نشانی ہے۔ لوگ کیا دن نا فلانا پیر غوث حجویری کتب سرکار دربار اے ہونے کیتا بیڑا پار، اتھاں تا اللہ نبی کو آدھے کہ تو وی جڑا بچہ ودے تے رب دے رحمت تے فضل نال ہے، باقی مخالفاں دا کم تے بندے کو بوڑھن ہی ہے۔ مخلوق تا آپ رب دی رحمت دی محتاج ہے، خالق تے بھروسہ رکھ کہ جیندے تے کوئی غالب کہنی۔ اللہ دے سوا کل امیدہ رکھنا شیطان دی پوجا کرنا ہے، جڑا انہیں آکھا ہے وَلَا أُضِلَّنَّهُمْ وَلَا أُمَنِّيَنَّهُمْ وَلَا آمُرَنَّهُمْ فَلَا يُبَتِّكُنَّ آذَانَ الْأَنَامِ۔ اللہ میں انہاں کو تیرے نافرمانی دے رستیاں دے تے چلے ساں، کیویں امیدہ نہیں ویساں، او خوبصورتی حسن پرستی تخلیق وچ تبدیلی کر کے تیرے کل دور تھی ویسن۔ اللہ نے فرمائے تے اپنا نقصان کرے سن، وَمَن يَتَّخِذِ الشَّيْطَانَ وَلِيًّا مِّن دُونِ اللَّهِ فَقَدْ خَسِرَ خُسْرَانًا مُبِينًا۔ اے شیطان دا کم میں وعدے امیداں دھوکے، دیکھو اج خوشحالی کامیابی روزگار ترقی رشتے برکت ثواب ان دے واسطے کیویں اساں رب کو چھوڑ کے تے ہر ایک کول وینے ہیں، کہیں زندہ کو پکڑی پین تا کوئی مردہ کو۔ اللہ دی پناہ کہ دین ابراہیم سب تو سونا دین سارے کول ہے۔ ومن احسن دینا ممن اسلم وجهه للہ وهو محسن واتبع ملت ابراہیم حنیفا واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ نے ابراہیم کو خلیل بنایا، ہوں دی سنت کو جاری کر دیتا۔ عورتاں دی صورت ہے النساء، اللہ عورتاں دے بارے فتویٰ دیں دے، مفتی خود اللہ ہے۔ وَيَسْتَفْتُونَكَ فِي النِّسَاءِ، عورتاں دے بارے کیا فتویٰ ہے؟ جیڑا کچھ اللہ نے انہاں دے بارے قرآن فرمائے او حقوق ادا کرو۔ یتلا علیکم فی الکتاب، شادیاں دی بھی اجازت ہے تا انصاف دی شرط دے نال ہے، ورنہ حساب بہت سخت ہے۔ منافقاں دا تذکرہ کیتے کہ کتھیں مسلمان منافقاں لے کم کر کے گناہ دی طرح نہ تھی ونجن، فرمائے وہ نمازاں پڑھ دن مگر سستی دے نال، کام کریں مگر لوگوں کو دکھاون واسطے، رب واسطے نہیں، نہ وہ مسلمان نہ کافر درمیان رلدے ودن رگڑیندے ودن تے قیامت علی جوہار جہنم دے سب تو نچلے طبقے ہوسن۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار ولن تجد لهم نصیرا، کوئی انہاں دا مددگار نہ ہو سی۔ ہاں توبہ کرو، اپنی اصلاح کرو، قرآن کو مضبوطی نال پکڑ گنو، اپنے دین کو اللہ واسطے خالص کر گنو تا مومنہ دے نال ہو سو جنہاں کو اللہ اجر عظیم کل نواز دے سی۔ بھلا دسو اللہ تو کو عذاب دے کے کیا کرے سی، ان کو کیا مل سی؟ اگر تسا شکر گزار بنو ایمان گھننا ہو تو اللہ کو کیا ہے کہ تو کو عذاب دے وے۔ وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا، اللہ تا خوب علم رکھن والا تے قدردان ہے۔ ہن جیندے آپ ہی عمل کورے ہوئن یا نافرمانیاں نال بھرے ہوئن، انہا مطلب ہے او آپ قصوروار ہے، آپ ذمہ دار ہے۔ اسی پارے چوئے پیغام ہے، اللہ سکو عمل دی توفیق عطا فرماوے۔ جزاکم اللہ خیرا، سبحانک اللہم ربنا وبحمدک، نشہد ان لا الہ الا انت، نستغفرک ونتوب الیک۔ السلام علیکم۔